صاحب جی جی کوئی دوست سوال کرتے رہے کہ اگر وقت کی ضرورت کے مطابق یہ علم نہ حاصل کریے سکول دا تے چلو اسی مننے ہاں بھی یہ چیز حرام ہے سکول دی تعلیم تہاڈی گل تے گل کر دینے جی یہ نہیں پڑھنی ہے جی تے اے پھر آئٹم بمب واسطے تعلیم چاہیے ایویں کدی نہ بن بھی جاندا تے دوسرے نمبر تے پولاں تے پورا نظام زندگی جیڑی ہے یہ کس طریقے کیویں چلے گا بھی اے درس تہاڈا نام کی ہے میرے لگ گئی سمجھ ساری نہیں درس نام کیتا تے نہیں نا بندہ ہن بھی بنا میں سمجھ گیا جناب دا سوال ہے تے جناب دا نام کی ہے نصیر احمد کتھوں بول دے تو منڈی فیض آباد تو منڈی فیض آباد ہمارے دے آکی بلا ہاں جی اے دسو اے نہیں بننی اوتھے لا پر اے دسو کہ اس نظام نو رکھنا دے اس نظام نو رکھنا دے یا نظام مصطفیٰ رکھنا دیکھو یہ نظام مصطفیٰ دا ایک جیڑا سنو او سن میرا سونا میری سن پولاں ہو گئیاں بمب ہو گئے دسو جڑا پہلے بمب بنیا پیا ہے وہ مسلمانوں دی غیرت واسطے استعمال ہو رہا ہے اسلام دی خاطر استعمال ہو رہا ہے یا مسلمان قوم واسطے ہو رہا ہے جن دھی چود فوج ساری وہ تے ہیں امریکی کتے تے ٹٹو انگریز ہے اور اے دسو مینوں ایک روح زمین تے کتے ایک پولیس والا کتے ایک فوج والا بخاؤ جڑا اسلام دی خاطر لڑ رہا ہے ایک گولی بخاؤ جڑی انگریز دے سینے تے چلی ہوے پوری تاریخ تیرے ملک دی تسی مینوں پتہ نہیں یا تا پتہ نہیں کس خوش فہمی دا شکار دیکھے سنو حضرت عمر بن عبدالعزیز سرکار دے دور پاک لوکاں آکھیا حضور سڑکاں بناؤ پلاں بناؤ آپ نے فرمایا اس قوم نو پلاں تے سڑک توڑ نہیں فرمایا انصاف دیو تہاڈے ملک چ ککڑی دا کیس ہوے تے مجھ دے کے جان چھڑاونی پیندی یہ سارا اسی واسطے ساری سکول پڑھنا نہیں ایویں تے سوٹ ٹھومے کپ سپ تیار ہون اے دسو مینوں کہ رسول خدا صلی اللہ تعالی علیہ وسلم نے کتے آیا ہوگے بھئی تسی وقت دے نال بدل جایا جے وقت دے نال تہاڈیاں مجبوریاں بن جانے تے تسی کافراں دے نال یار بن جائے تے کافراں دی تعلیم لیا جے اور ہون تے چٹے کفر نے چٹا کفر ہے ہاں جی تعلیم دے وچ اللہ تعالی دے کالے دے گورے انگریز خدا دے پتر پڑھائے تے کسے کرو سمجھ نہیں لگی درس نظامی اور جے سن جیڑا آکھے درس نظامی وچ ایک کچھ دیکھنا اے مادیت نہیں اسلام مادیت دا درس ہی نہیں دیندا اسلام ہے روحانیت دا نام اسلام ہے صرف روحانیت مادیت والی شاہی کونی جیڑا اسلام دے وچ مادیت ثابت کرے او بھی بے ایمان ہے اے بھی ذہن چ رکھا جی اصل تو لگا ہوندا صرف مسلماناں کو روحانیت ہوندی ہے کافراں کو مادیت ہوندی ہے مسلمان مومناں نوں جنی مادیت دی ضرورت پیندی او کافراں کول خریدتے رہے صحابہ کرام تجارتاں کردے رہے سمجھ نہیں لگی اسلام دے وچ روحانیت ہے تے تساں آئے نعوذ باللہ میں اور دیکھو روحانیت ایسی ہے کیا کرما والے شریف میاں اسماعیل شاہ رحمۃ اللہ علیہ مصر دے وچ جنگ ہو رہی سی مصر دے سارے سمندر دے امریکی بیڑے آ گئے رسول خدا صلی اللہ علیہ وسلم زیارت کروائی کہ ساڈے یوسف دا شہر ڈوبنا نہیں چاہیے غرق نہیں ہونا چاہیے حضرت اسماعیل علیہ رحمۃ اللہ علیہ اسماعیل شاہ بخاری رحمۃ اللہ علیہ آپ سرکار رات اٹھ بیٹھے آپ دے کول ایک ڈبا پانی دا سی آپ پاکیاں کٹ کر کے پانی ادھر ادھر کرنا لگتا مریداں عرض کی حضور مینوں سانو حکم فرماؤ آپ نے فرمایا نہیں یہ میرا ہی کام ہے ساری رات پانی پٹتے رہے صبح خبراں آ گئیاں امریکہ دے بحری بیڑے غرق ہو گئے فقیر اللہ دا اکاڑے تے بیٹھ کے تے بحری بیڑے تے غرق پہ کردا ہے اچھا جی ترنگ دے رحمت اللہ علیہ پشاور دے وچ میں ویکھ آیا مزار آپ دا اوتھے صدر ایوب نے بمب مرائے آپ دی قبر تے آپ نے ملکہ وکٹوریا دے پھپھی دے پتر نوں قتل کیتا سی جہاد ہو رہا سی صدر ایوب کنجر دا دور سی میری ملکہ وکٹوریا نے آخیا میرے پھپھی دے پتر دے قاتل نوں دسو کیڑا انہاں کہ وہ شہید ہو گئے انہاں کہا مینوں قبر بکھائی انہاں کہا انہاں تے بمب مارے کہ آپ کی قبر مبارک تے ایک بمب نہیں چلیا سارے بمب لوکاں دے کئیاں دے گھر پے نے بڑے بڑے بمب حالی ہوتے پے نے کیا ویکھ سکدے جی نہ ہون میں مجرم ہاں پوری دنیا اس علاقے دی لکھاں دی تعداد نال بندے گواہ نے سونیا ساڈے کول او ولی اللہ دے سن میاں شیر ربانی ورگے اکھاں مٹاوندے سن تے مدینے پہنچا چھڑدے سن تساں جہاز لے کے جو ٹوئی سکدی جہاز دی پھٹدا ہے تے ہر شے کو نہیں بچدی یہ لعنت مادیت والی لے کے
تے روحانیت والی دولت جو فقیر اللہ دا کن تے بولے جا کے چل کندے کن تر پوے اکھاں مٹا پینا بچا چھڑے نہ گیس نہ پٹرول نہ جہاز ایکسیڈنٹ نہ لڑائی نہ کرایہ یہ چیز اللہ سی یہ چیز اللہ سی کہ اج دی لعنت اللہ ہے اور اس لعنت کو حاصل کرنے واسطے انگریز دے ٹٹو بننے واسطے انگریز دے قانون چلاؤ واسطے جو تیار تو ہوندے نے یہ ٹھیک ہے یہ حاصل کرنا چاہیے انہاں واسطے یہ ساڈی گل سنو یہ گل ہوندی ہے نا ہن کسے نو یہ گل ہوندی لو جی ویکھو جی آندے نے جی روحانیت دا بڑا مقام ہے کہ اسی مننے ہاں کہ میاں صاحب نے جی ایک بندے نو نا انگریز دی ماں فوت ہو گئی سی تے انہاں اونوں نا اون دی ماں وکھا دتی جی اچھا او آنے جی میاں صاحب تو بعد اج تک وکھا دیو کنے بندے نے جنہ باہر دی خبر دسی ہے جی او فلانی جگہ بیاہ ہو رہا ہے سوال بندا سنو ایک کون دسے جدوں دے سکول آئے نے جدوں دی لعنت ود گئی ہے ولی مک گئے نے اور جنگلاں چ ریز وچ رکھیا جے ولی ہیں ضرور اس بات سے اور ساڈے اسلام فرماوندا ہے ہر زمانے وچ 1,24,000 قوم وچ اللہ دے ولی موجود ہوندے نے لیکن جدوں زمانے چ پلیتیاں کفر گمراہیاں ود جانو جنگلاں نوں کر لیندے نے لیکن جنہاں تے رب ڈیوٹی لا دے جنہاں دی انہاں دی اللہ جل شانہ ڈیوٹی لا دے انہاں نوں پھر اللہ تعالی جی نے استاد صاحب نے حضرت صاحب قبلہ نے الحمدللہ اج بھی اس قوم دین حق دی جو گلاں اج تو 20 سال پہلے تقریراں چ فرمائیاں سن اج پوریاں پہ کرنے وینے پہ آپ دی اکھاں نال اپنے ایمان نال دسو کیڑی بہن یقین اللہ کہاں اور سنو پیر وارث شاہ فرمایا رنا مردا تو گئیاں ویرمیاں ویریاں پئیاں نے کنڈی رن دا پتر دلیر بن گیا تے گلاں پرے وچ کردے ڈھیرمیاں ہو رہیاں نے کیوں نہیں ساڈے صوفیاء اکرام ہون گے پیدا لیکن اسلام دے ماحول دے اندر تے تسی آنے جی اسی ایسے نظام رکھنا ہے افسوس نہیں پہ اس گل تے تے تساں ایہو لعنتی تے خنزیر والا نظام رکھنا جڑے سخت تے ٹھومے تیار ہو رہے ہیں سارے اساں قبلہ روحانیت والی دولت ادو آوے گی جدو نظام مصطفی ہوگا تے نظام مصطفی واسطے صلی اللہ تعالی وسلم واسطے اس نظام نو ختم کرنا پینا ہے جس نظام جیسا ہم نہیں بنے پے تسی آنے جی مزید ہور بدے خالی ہور سور تیار ہون تے ہر پاسے ظلم جبر دیا حضرت صاحب گل اے کہ ہن زیادہ تر لوگ یہ آندے نے لو جی ویکھو اے جڑا فضل احمد چشتی یہ آندا جی اسلام دی تعلیم کلی ہوئے تے ہن افغانستان وچ جڑے پٹھان سن انہاں پردہ بھی کرایا اسلامی قانون بھی چلایا لیکن انہاں ایٹمی طاقت نہیں سی ہیگی بمب نہیں سن سارا نہیں سی ہیگا تے او کدھر گئی یار چے یہ دسو او خودو قوم نا اے سنو میں نہ کی سمجھ او خودو بندے نوں جواب دیو ان کا نام مراد افغانستان دی تاریخ ہے ہاں جی تاریخ ہے اج تک انہوں کو فتح نہیں کر سکیا تو یہ دسو بھی افغانستان جو جنگ ہو رہی ہے یہ فتح کی بیٹھے نے امریکی کتے یا کتے جہے ادھر پاکستانی فوج لگی گئے سنو مرتے پے نے جہے بٹیندے ٹکین پے نے وہ دیوبندی دیوبندیاں کا علاج کو نہیں انہوں نے اللہ تعالی خود عذاب سے دیتا ہے سمجھ نہیں لگی اور افغانی فتح نہیں ہوئے مفتور اور ذہن چ رکھا جی جنگ بمبا نہیں جیتی جاتی ہوں تے کوئی بمب ہے کہ نہیں ہے تے ملک چکلے کر رہے ہیں شراب دیا فیکٹریاں چل رہی ہیں گنا بدکاریاں قتل ڈکیٹی جرم اور بت ہر شہر دکانوں سے بت ٹنگے پے نے کپڑے ہر دکان کے اندر بت نے کپڑے اتنے پا کے لباس چھاتیاں ننگیاں ہوئے لگے پے نے ہر شہر تے ملک میں ہے کفر دا قانون سب تو بڑا جہاں سب تو بڑا کفر ہے وہ کفر دا قانون ہے تے ملک میں چل رہا ہے یہ بمب کالے واسطے نے یہ مسلمان مارن واسطے یہ حضرت صاحب گل ہوندی نا آندے نے اے جی ساڈا اپنا ذاتی عمل ہے یہ ایک گناہ جڑا اسی نہیں چھڈ رہا ہے لیکن اپنا واسطے تیار رکھیے اپنی سن او میرا بھائی سن اچھا یہ ذاتی عمل ہے تے جڑا کفر دا قانون ہے بھی ذاتی عمل ہے دیکھو گل نا آندے یہ کسے ٹائم ہی چھوٹے دسو اچھا ہنے طور تے بندہ کہ ایک کسے ٹائم ہی ختم کر سکتا ہے لیکن دوسری چیزاں ایٹمی چیزاں ویسے ترقی والی چیزاں بنان واسطے صدیاں لگ جاندیاں نے یار تو کملا ہے اور میرے سن صدیاں کملا ہے پتہ نہیں کہ جان کے کرنے ہونے دس جیڑا صدیاں لگ کے بنیا پیا وہ استعمال ہو رہا ہے اچھا یہ دس جیڑی فوج ہے عراق دے اندر لڑائی عراق دے اندر جنگ ہوئی ہے صدام حسین نال تیری 30,000 فوج گئی ہے مسلمانوں دے چھوٹے چھوٹے بچے بھی بمبا تھلے انہاں ساڑے نے انہاں کتیاں رل کے ہوں یہ دس جہے کتے افغانیاں مارن شامیاں مارن لیبیا مارن وزیرستانیاں مارن یہاں کتیا تو توقع رکھی گئی سن اسلام کی حکومت لے گے صدیاں بعد
جہے کتے ہون دا مارتے ہیں تو میرے نبی نے فرمایا ہر دور اگلا دور پچھلے دور نال پیڑا ہونا ہے. تو اگلے اگے امیداں رکھی کھڑا سی تے کتےاں نوں رونے پیا. بہت اچھے بھائی بہت اچھے تہاڈی سمجھداری تو صدقے جائیے. انہوں سوال کرنے والے منہ نہیں بنتے بھی نام مرادو جہے ہوں کتے تیار نے تو مسلمانوں نوں مارتے پے. ہاں جی وہ یہ بچی کہڑی یہ گل کرتے ہیں نا بھی وہ آدھے نے جی دیکھو جی جہے بمب چلاندے نے وہ نا جی ایویں تے دلے بندے دا کوئی علاج نہیں. سنو میری سنو ایویں تے بغیر تے بندے دا کوئی علاج نہیں. انہوں کہ نام مرادا کڑیاں ساڈیاں پی ٹی شو چمبرا مینا بازار مری تے پکنٹیاں لاؤندیاں نے. انہاں سارے اسلام ہی لیا انہاں سارے بمب ہی بنا نے. پولا چ نہدیاں پی نے کدھر جانا بھائی کدھر ترو اگے لگو جی اگے لگو سمجھ نہیں لگی. یہ کھیڈ تماشے جڑے نا سانو نہ کر کے سکولی کتے بخان. نام مرادو سارے انگریز دے غلام جے پولیس تو لے کے صدر تک پیو دادا آوے تینوں بوٹ مار دے جی انگریز نوں سلوٹ مار دے جی. وہ یہ گل کری دی نا تو آدھے نے ویکھو جی ہن جیڑا ہیگا پورے دا پورا نظام چلان واسطے جیڑا نا عملہ پھر یہ گل جیڑا سنو جیڑا اس کفر دے نظام چلاون واسطے آکھے نا یہ سانو کرنا پینا وہ چٹا کافر مسلمان نہیں. مسلمان نبی دے نظام مصطفیٰ نال چلاوندا ہے قرآن نال چلاوندا ہے. چاہے دسو انہاں بے حیاواں دے پچھو کیا پہلے دور جڑا رسول خدا صلی اللہ تعالی وسلم دے صحابہ اور 1450 سال 200 سال ہو گئے کفر دے قانون تے نہیں مجبوریاں بن گئی نے. کیا صحابہ کرام اہل بیت محمود غزنوی سلطان صلاح الدین ایوبی اور مغلیاں نے 1350 سال بادشاہی کی انڈیا دے اندر ہندوستان دے وچ کیا انہاں نوں ول نہیں آیا چلاون دا. ہن ساڈی مجبوری بن گئی. حضرت صاحب یہ گل ہے نا ویکھنا ہن تقریباً بڑیا بندیاں نال گل کیتی تو آندے نے ویکھو جی اسلامی قانون تسی آندے جی اسی آئے دا اس طریقے اسلامی قانون لیاؤ. اسلامی قانون وچ او آندا اج تک کسی دا متفق فیصلہ ہی نہیں ہو سکیا پاکستان دے وچ عالماں دا کہ داڑھی شریف سونیا گل سن میری ہاتھ کنے کٹینے چاہیے نے. چپ کر میری سن یہ دس اسلام مولوی نہیں لیا اسلام حاکم وقت لیا یہ تو اسی سوال کرو گنجیاں نال اتلیاں سوراں نال بھی تسی اسلام کیوں نہیں لیا. مولوی تے محکوم ہے مولوی کو اور سن ساڈے تو علاوہ اسی دسویں اسلام دی حداں کیڑیاں نے الحمدللہ ساڈے استاد صاحب دسن گے حضرت صاحب دسن گے تانوں ایک گل کھول کے دسن گے. جی پورا اسلام دا نقشہ نہ سمجھاون تے پھر آکھیا جی انہوں نے آؤ نہ مراد تو جی کانگڑا کو جاؤ گے جی آپ سکولی کتے نے اور چور داڑھی رکھ لو تو داڑھی والا نہیں چور داڑھی رکھ لو بندہ جو داڑھی رکھ لو انہوں کی آخو گے مولوی نہیں انہوں تو نہیں نہ آ سکتے داڑھی اس بندے سمجھو اس بندے نو مولوی سمجھو جہاں مولا والا ہوئے مولا کی گل کرے تو مولا بھی منے وہ مولوی کے نیچے ہوں تقریباً زیادہ تر یہ آندے نے لوگ ویکھو جی ایک فضل احمد چشتی تو علاوہ کوئی بھی عالم مخا دے جڑی سکول دی مخالفت کرتا ہے یہ ہوئی سانو تعجب ہے یہ ہوئی سانو تعجب ہے کہ یہ فضل احمد چشتی صاحب نے سمجھ آئی ہے بریائی بغیرتی بے حیائی ہن تساں دسو اپنے ایمان قرآن نال کہ مسلمان دے یہ دسو سکولاں وچ بغیرتی بے حیائی ہے کہ نہیں ہے یہ تے کوئی شک ایک منڈے نے 10 فسائیاں نے کہ نہیں فسائیاں او میں تانوں ایک چھوٹی گل سنانا میں تھوڑی دیر وچ ایک میرا دوست سی تے اون دے کول میں بیٹھا سا تے او آندا یار تو فلانے سکول جانا ہے تے اوتھے نا ایک میس دے نال میری گل بات کرا دے بس تے اونے اچھا او گل چھوڑ رکو اور گل میرے کول اچھا بولو جلدی کرو میرے کو وقت تھوڑا بیان ہے اونے آکھیا اس میس مگر تے مینوں آپ نو 2 مہینے ہو گئے نے تے میرے نال نہیں سیٹ ہو رہی تے تیری کی گل کراواں باجی اون دے کول اپنے ایمان نال دسو تسی ککھ نہیں جے پڑھے ایویں نا درس نظامی تے نہیں کیتی صرف اے معاشرے نو مشاہدہ کیتا جے ویکھیا جے اس معاشرے میں ایویں نا ہاں جی تے تسی یہ محسوس کیتا بھی یار اس بغیرتی ہے بے حیائی ہے زنا ہے چکلا ہے ایویں ہاں جی انہاں دلیاں ملّاں نوں نہیں پتہ ایک دا مطلب ہے کلا غیر تعالی فضل احمد چشتی ہے یہ سارے دلے ہی نے پھر بس ایہو ہن مفتی عبدل کریم نے بندی ہے شیخ پورے دا اچھا ہن دوسری گل سنو حضرت دوسری گل سنو ہاں دوسری گل سنو یہ ساڈا سوال بنتا ہے نا بھائی نہ مرادو تساں تقاضا کرو ملا کنجراں نوں کیوں نہیں جے بولدے کیوں نہیں جے گل کردے
جب سانو ایک عام بندے نوں سمجھ آ رہی بھی معاشرہ ختم ہو گیا، برباد ہو گیا، تعلیم دین قرآن غیر تارشا مسلمان تے نکل گئی، لیکن ملا تو کیوں نہیں بولتا؟ یہ تو سگو تسا تقاضا کرو انہاں تو، تسا الٹا کنے نام راضی فضل احمد چشتی کلا بولدا ہے تے معلوم ہوا پھر شیر اللہ دا کلا تے بولدا ہے، حق اپنا ادا کیتی کھڑا علم پڑے گا۔ اے سعید اسد نو یہ سوال کیتا گیا سی جی چشتی فضل احمد چشتی آندا جی سکول نہیں جانا چاہیے، تو آندا لے ہن جڑی اینی عوام ہے انہاں نو گلیاں وچ باہر بھجائی پھریے سکولے۔ ہاں تیرا کنجرا، ہاں کنجرا، انہاں کہا نام مرادہ رب دے قرآن وچ کیڑی شے نہیں، کیڑا قرآن پاک وچ کیڑی شے نہیں جڑا کہ قرآن ناقص ہے یا دین اسلام ناقص ہے، کسی اور شے ضرورت پانی اور چٹا مرتد ہوے گا، واجب القتل ہوے گا، اوندا اسلام سے کوئی تعلق نہیں۔ میں عرض کرنے لگا جناب تسی مینوں فارغ وقت کرو، اور ذرا بیٹھے نے مہمان دوست، ٹھیک ہے بیان ہے تو ذرا گفتگو کرنا، پھر کرو تو پھر اتیاج کے حوالے دے دے کہ انشاءاللہ العزیز کتابی حوالے نال اور سارے مشاہداتی تانوں سمجھا دیں۔ ٹھیک ہے، مہربانی جناب۔ السلام علیکم۔